السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایک بنی اسرائیل کی مومنہ عورت تھی اور اس دی جھونپڑی ایک بادشاہ دے محل دے سامنے سی، جن دی وجہ تو وہ بادشاہ دے محل دے حسن و جمال دے اندر کو فرق پیندا سی تے بادشاہ نے بڑی کوشش کی تھی کہ اس عورت کو جھونپڑی دی جگہ خریدی جائے، لیکن اس عورت نے انکار کر دیتا۔ ایک دن وہ عورت کسی سفر تے گئی ہوئی سی تے پچھوں اس بادشاہ نے اس دی جھونپڑی نو گرا دیتا، اور جس وقت وہ عورت آئی واپس تے اس نے ویکھیا کہ میری تے جھونپڑی ساری گری ہوئی ہے۔ پوچھیا کنے گرائی ہے؟ لوگوں نے دسیا کہ وہ بادشاہ نے گرا دیتی۔ ہن وہ بی بی اللہ دی بارگاہ دے وچ عرض کرن دیے کہ باری تعالی میں تے موجود نہیں ساں دی، پر تو موجود سیں۔ اتھے بیٹھی اس عورت جن دے اتے ظلم ہویا، جن دا گھر جھونپڑی گرا دیتی گئی، انہیں اللہ دی بارگاہ دے اندر بددعا کیتی کہ پروردگار عالم اس بادشاہ دے محل نو ویران کر دے۔ اجے تھوڑی دیر گزری سی کہ وہ بادشاہ گزریا، اس نے پوچھا تو کیوں بیٹھی ہوئی ہیں؟ تو اس نے کہا کہ اس عورت نے کہ تیرے محل دے ویران ہون دی بد دعا کرنی پئی۔ تے بادشاہ ہسیا کہہ لاتے، کیونکہ گمانڈ ہوندا نا جن دے کوئی بہت زیادہ دولت آ جائے، وہ کوئی ہوندا ہے جڑا عاجزی انکساری نہ رہے۔ تے بادشاہ ہسیا کہہ مار کے کہ میرا محل کیویں ویران ہو سکدا ہے۔ خیر رات ہوئی تے ان دا محل جڑا سی نا اللہ پاک دی طرفوں زمین بوش ہو گیا، ان سارے جننے بھی سی نا گھر والے اون دی اندر دفن ہو گئے۔ اور ایک دیوار دے تے عبارت لکھی ہوئی سی کہ تو دعا دا مذاق اڑایا ہے، مذاق اڑایا تے اس وجہ تو اے تینوں سزا ملی۔ تے میرے بیلیو دوستو، کسی تے ظلم نہ کرو، کیونکہ مظلوم نے اگر بد دعا کر دیتی نا، مظلوم نے بد دعا کر دیتی تے بہت نقصان ہوئے گا۔ اس واسطے ساری زندگی دے اندر اگر اسی کسی اتے ظلم کیتا ہے تے اسی اندے کولو دنیا وچ معافی مانگ لئیے تو اللہ پاک بھی معاف فرما دے گا۔ اللہ پاک تواڈے تے راضی ہوئے اور نالے مینوں اپنے مفید مشورے نال نواز دے رہا کرو کہ میں کیڑا ٹاپک تواڈے سامنے رکھاں کہ تسی اندے تو فائدہ حاصل اٹھا سکو، تے ضرور دسیا جے اپنی مفید آراء مشورے نال ضرور مینوں نوازنا ہے۔ بھلے آپ تعریف کے کلمات کہہ کے یا اگر کوئی کمی میرے اندر دیکھے تو ضرور میری اصلاح کیجئے گا۔ اللہ پاک تواڈے تے راضی ہوئے۔ آمین۔ جزاک اللہ خیر۔